فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ بہت عظیم مہینہ، اے مہینہ او مہینہ کہ جو سارے مہینے دا سردار مہینہ ہے، اور اس مہینے دے اندر اللہ رب العالمین نے اپنی عظیم کتاب قرآن مجید نو نازل فرمایا ہے۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز قرآن پاک دی عظمت، مقام، شان دے حوالے نال اور جو لوگ قرآن دے نال جڑ جاندے نے، قرآن پاک دے نال اپنا تعلق مضبوط کردے نے، انہاں دی عظمت کی ہے، انہاں دی شان کی ہے۔ انہوں دوسرے لفظاں چ اج سمجھ لو کہ اج دا عنوان ہوئے گا قرآن اور صاحب قرآن دا مقام کی ہے۔ آئیے ذرا غور کرنا، اے عظیم کتاب اللہ رب العالمین اعلان فرما رہے نے۔ اللہ فرماندے میں شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصمہ۔ اللہ رب العالمین فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دا عظیم مہینہ او مہینہ جس مہینے دے اندر اساں نے قرآن نازل فرمایا، اساں اپنی عظیم کتاب نو نازل فرمایا، اساں اس مہینے دے اندر فرقان نو نازل فرمایا۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس، فرمایا کہ اساں اس مہینے دے اندر قرآن نو نازل فرمایا جیڑا قرآن لوگاں دے واسطے ہدایت دا رستہ ہے، جیڑا لوگاں دے واسطے رہنمائی کردا ہے، وبینات من الہدی، جیڑا لوگاں نو ہدایت دے رستے کھول کھول کے بیان کردا ہے، لوگاں دے واسطے ہدایت دا رستہ صراط مستقیم دا رستہ واضح واضح بیان کردا ہے۔ والفرقان، تے اس قرآن نو اسا فرقان بنا کے بھیجے ہے۔ فرقان دا معنی ہے جیڑا حق
تے باطل دے درمیان فرق کردا ہے، حق بھی دسدا ہے حق کی ہے تے باطل کی ہے، قرآن دے ذریعے پتہ لگدا ہے حق کدھر ہے باطل کدھر ہے۔ اور آئیے ذرا قرآن دی عظمت نو سندے جانا، اے رمضان دا مہینہ تے قرآن دا مہینہ، اور اج دا عنوان بھی قرآن دی عظمت تے قرآن دی شان ہے۔ میں انشاءاللہ کوشش کراں گا کہ کھل کے رب دا قرآن تانوں سناوندا جاواں اور پوری توجہ دے نال رب دا قرآن سننا، اے رب دا قرآن سنن دے نال رب دیاں رحمتاں دا نزول ہو جاندا ہے۔ آئیے ذرا رب دے قرآن تو اس بات نو سمجھ لئیے، اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، اللہ فرماندے نے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ، فرمایا کہ جدو قرآن دیاں تلاوتاں کیتیاں جان، قرآن تو انو پڑھ کے سنایا جائے، فَاسْتَمِعُوا لَهُ، انو پوری توجہ دے نال سننا، وَأَنصِتُوا تے خاموشی دے نال سننا۔ اللہ جی قرآن سنیں گے تے ملے گا کہ فرمایا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، جدو تسی قرآن نو سنو گے تے میریاں رحمتاں دا تواڈے تے نزول ہو جائے گا۔ آئیے میرے بھائیو، اللہ دیا رحمتاں دا نزول اپنے اتے چاندے ہو، رحمت کی چیز ہے کہ اللہ رب العالمین ساڈیاں نیکیاں نو قبول کر لین، اے اس دی رحمت ہے۔ اللہ رب العالمین سے تو عافیت عطا فرما دین، اے رب دی رحمت ہے۔ آؤ بیمارو رب دا قرآن بیماراں واسطے شفا جے، اگر کوئی پریشان حال ہے قرآن دیاں تلاوتاں کرے اللہ پریشانیاں نو دور کر دیں گے، اللہ رب العالمین رحمتاں دا نزول فرما دیں گے۔ اور آئیے اللہ رب العالمین دا قرآن جڑے مومن سن دیں گے انہاں دے اتے قرآن کی اثر کر دے۔ اللہ فرما دیں گے انما المؤمنون الذین، جے میں تمہید پہ بننا تاکہ اے ساڈا یقین پختہ ہو جائے تے توجہ پوری ہو جائے کہ قرآن سنن دے نال ملے گا کہ آئیے ذرا دوسری آیت اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، اللہ پاک فرماندے نے او لوگ جڑے مومن نے، کون تسی لوگ؟ فرمایا کہ جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے، اللہ دا ذکر کی اے رب دا قرآن ہے، فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدو انہاں دے سامنے رب دا قرآن پڑھ کے سنایا جاندا ہے، رب دے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، انہاں دے دلاں دے اندر سکون آ جاندا ہے، وجلت قلوبهم، انہاں دے دلاں تے وجد طاری ہو جاندا ہے، وجلت قلوبهم، انہاں دے دل خوشی دے نال جھوم اٹھدے نے، وجلت قلوبهم، انہاں دے دل راحت تے سکون محسوس کردے نے۔ جڑے مومن نے انہاں دے دلاں نو سکون ملدا ہے، انہاں دے دلاں نو راحت ملدی ہے، جڑے مومن نے انہاں دے دل وجد دے اندر آوندے نے، رب دا قرآن سن کے آوندے نے، او قوالیاں دے اتے ہو
ہودیاں جلیاں نہیں پاندے، وہ قوالیاں دے اگے بھنگڑے نہیں پاندے، انہاں دے روح نو سکون رب دا قرآن سن کے ملدا ہے۔ موسیقی روح دی غذا نہیں، موسیقی قرآن دے برابر نہیں ہو سکدے، موسیقی روح دے واسطے سکون نہیں جے ہو سکدے۔ اگر سکون ملے گا تے رب دے قرآن نال ملے گا۔ آئیے اپنے قرآن اپنے دلاں نو سکون عطا پہنچا لئیے۔ اللہ فرماتے ہیں وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ جدو انہاں دے سامنے اس قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، اس قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائیاں جاندیاں نے، افاق مسجد دے اندر آندا ہے کہ رب دا قرآن جا کے سننا ہے۔ اللہ فرماندے نے تلیت علیہم آیات زادتہم ایمانا۔ جیڑے رب دے قرآن دیاں آیتاں سندے نے، انہاں دے دلاں انہاں دے ایمان دے اندر اضافہ ہو جاندا ہے۔ ایتھوں اے بھی مسئلہ حل ہویا، جیڑے لوگ آندے نے ایمان ایک جامن چیز ہے، نہ وددا تے نہ گھٹدا۔ رب دا قرآن کہہ رہا ہے کہ جیڑے رب دے قرآن دیاں آیتاں سندے نے، انہاں دے ایمان دے اندر اضافہ ہو جاندا ہے، انہاں دے ایمان دے اندر قوت آ جاندی ہے، ایمان دے اندر حرارت آ جاندی ہے، ایمان دے اندر شرینی مٹھاس آ جاندی ہے۔ تلیت علیہم آیات وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیات زَادَتْهُمْ ایمانا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَکَّلُونَ۔ فرمایا کہ جدو او قرآن دیاں آیتاں دیاں تلاوتاں کر دینے، انہاں دے دل انہاں دے ایمان دے اندر اضافہ ہو جاندا ہے۔ تے جدو قرآن دیاں تلاوتاں کر دینے، انہاں دے دلاں نو سکون میسر ہو جاندا ہے۔ اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا قرآن دا ایک حرف پڑھ دے اللہ انہوں 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ اور آپ سرکار نے فرمایا لوگو الف لام میم ایک حرف نہیں بلکہ فرمایا الف حرف لام حرف میم حرف۔ فرمایا کہ الف لام میم 3 حرف نے، جیڑا اے الف لام میم پڑھ لیندا ہے اللہ انہوں 3 نیکیاں دا حقدار کر دیندا ہے۔ تے کسے صاحب دل نے بڑی پیاری ترجمانی فرمائے آندا ایک ایک حرفوں 10 نیکیاں نہیں ملدیاں، ایک ایک حرفوں 10 نیکیاں نہیں ملدیاں، ہندیاں نہیں سیاہیاں جو ہے انہیں دل دیا، جنت دیا حوراں تینو ویکھ کے نکھل دیا، مولا نے قسمت تیرے چنگی بنائی، چٹھی آسمانوں سرور احمد نو آئی۔ چٹھی کدے تے نازل ہوئی ہے؟ چٹھی آسمانوں سرور احمد تے آئی، کھول کے کن سن لے میری پیانانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی، اس دنیا جہان اتے بیٹھ نہیں رہنانی، موت شاید اج کل سر اتے آئی، چٹھی آسمانوں سرور احمد تے آئی۔ تے نوجوانہ تمہیں سن لے تیرے جا کئی سونے اس دنیا تے آئے نی، تیرے جا کئی سونے اس دنیا تے آئے تے چلے گئے، ویکھنا پیچھے نظراں دوڑانا،
کسے نو اپنا باپ نظر نہیں آئے گا، کسے نو اپنی ماں نظر نہیں آئے گی، کسے نو اپنا بچھڑیا جوان ویر نظر نہیں آئے گا، کسے نو اپنا کوئی عزیز نظر نہیں آئے گا، کسے نو اپنا خطیب نظر نہیں آئے گا۔ آندے نے تیرے جے سونے اس دنیا تے آئے نی، آ کے اونا ایتھے عیش منائے نی، موت جد آئے اٹھ پیشانو دائے نی، قبران وچ پیا کسے چاہت نہ پائیا، چٹھیا سمانو سرور احمد تے آئیا، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ اور ایک قرآن کنا عظیم قرآن ہے، اور خدا دی قسم ایدہ تعارف تے سننا اپنے دلوں سکون پہنچا لو۔ اس قرآن نو پوچھیا جائے قرآن تو قرآن آیا ہے تینو نازل کرنے والا کون ہے، تے قرآن بول کے آندہ انَّا انَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، منو رب العالمین نے نازل فرمایا ہے۔ قرآن تینو لے کے کون آیا ہے؟ آندہ نازل بِهِ الرُّوحُ الْأَمِينُ، قرآن آندہ منو روح الامین جبریل لے کے آئے میں۔ قرآن تیری زبان کی ہے، تے قرآن بول کے آندہ ہے، قرآن آندہ میری زبان دے اپنی زبان دے متعلق دس دے بلسان عربی مبین، آندہ میری زبان عربی ہے۔ اے قرآن تو آیا نازل ہویا تے کس دے اتے نازل ہویا؟ آندہ بسم اللہ الرحمن الرحیم، تبارک الذی نزل الفرقان علی عبدہ، نزل الفرقان علی عبدہ۔ اللہ فرماندے نے اساں اپنے بندے دے اتے اس نو نازل کیتا، تے او دا نام کیے؟ آندہ نزل علی محمد، نزل علی محمد۔ اے قرآن تو آیات رحمان دا نازل کر دے، تو آیات عربی زبان دے اندر تینو لے کے آئے جبریل امین، تو نازل ہویا سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم تے تو آیا کتوں میں؟ تیرے نزول دا مقام کیے کیڑی جگہ تو آیا؟ تے قرآن بول کے کہہ رہے ہیں اندہ کہ بل ہوا قرآن مجید فی لوح محفوظ۔ اے قرآن کے سو امت دی طرف آیا اندہ کنتم خیر امت، اب بے زور بھائیو پڑھو سبحان اللہ، کنتم خیر امت۔ لوکی قوالیاں تے جھوم جھوم کے سبحان اللہ پڑھ دینے، تسی قرآن تے سبحان اللہ آکھاں تو اوکھے ہوئے ہو۔ ذرا گج وج کے اپنے ایمان نو تاغدہ رکھ کے رب دا قرآن سن کے سبحان اللہ کہیں دے جاؤ، رب انشاءاللہ اے دے جنت دے اندر درخت لاندے جان گے۔ قرآن نو پوچھیا جائے قرآن تو آیا تے آیا کنہ وال؟ آندہ کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اندہ جس امت دے طرف میں آیا او امت ساریاں امتاں دے نالو بہتر، او امت ساریاں امتاں نالو، او امت ساریاں امتاں نالو آلہ۔ جس نبی دے اتے نازل ہویا او نبی ساریاں نبیاں نالو آلہ۔ جس مہینے دے اندر
अंदर नाज़िल होया। वो महीना सारे महीनियां नालों आला, शहरु रमज़ान अल्लज़ी उनज़िला फ़ीहिल कुरान। जिस उम्मत दे तरफ आया वो उम्मत उम्मतां दे विचों आला। अल्लाह रब्बुल आलमीन दे कुरान दियां इन्नियां अज़मतां, और जिन्ना ने भी इस कुरान नू सुनिया ते कुरान वल तवज्जो फरमाए, अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने वा इज़ा समिउ मा उनज़िला इलर रसूल तरा अयुनहुम तफीज़ु मिनद्दम'i मिम्मा अरफू मिनल हक़्क़ि यक़ूलूना रब्बना आमन्ना फ़क्तुबना मअश्शाहिदीन। जिन्ने भी कुरान नू तवज्जो नाल सुनिया, दिल आके सुनिया, रब ने ओदियां जिंदगियां दे अंदर इनकलाब पैदा कर दिता है। मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुतल्लिक मनसूबा बनान वाले आ मनसूबा बना देता कि कौन है जेड़ा मुहम्मद करीम नु कत्ल कर देवेगा उन्हें 100 ऊंट दा इनाम मिलेगा। हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु 100 ऊंट दा लालच लैके आप सरकार दे कत्ल दे इरादे नाल निकल पैंदे ने, ते जदों रब दा कुरान सुनिया ते रो रो के उस नबी दा कलमा पढ़ लेंदे ने जिस नबी नु कत्ल करन दे इरादे वास्ते आए ने। एक वेला ऐसा भी आया मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा मक्के दे अंदर जदों इन्ना ईमान ले आंदा, मक्के दे मुशरिकां ने इन्ना दी जिंदगी दे हालात तंग कर दिते, जुल्म सितम दा बाजार गर्म कर दिता ते पाक पैगंबर अलैहिस्सलाम ने हुक्म दे दिता कि हिजरत करके हबशे दे तरफे चले जाओ। जिस वक्त मुसलमान हिजरत करके हबशे वाल चुर गए ते इन्ना मक्के वाले अपने पीछे कासद भेजे कि जाओ जाके नजाशी नू उतों दा हुक्मरान नाम नजाशी आंदे ने कि उसनू जाके ते कहो कि साडे कुछ लोग तेरे मुल्क जो दौड़ के आ गए ने, इन्हों साडे हवाले कर दे, साडे अपने मामला ते असी जाके हल कर लवांगे। इन्हां जाके तोहफे तहाइफ देते, अपनियां जाके गल्लां सुनाइया। है ईसाई सी पर है अज दे साडे मुसलमान हुक्मरानां नालों चंगा सी। उन्हें ये नहीं आखिया एक तरफ सरदार ते चौधरी आए ने, मक्के ते चौधरी आए ने, तोहफे तहाइफ लैके आए ने, ते एक पासे वो माड़े जड़े उस मुल्क चो इन्हां दे दौड़ के आए ने। आंदा अच्छा तुहाडी सुन लईए उन्हां दी भी सुनांगा, तुहाडी सुन लईए ते उन्हां दी भी सुनांगा। अकलमंद बंदा धना बंदा यक तरफा फैसला करदा आंदा भाई तलाश करो बंदियां नू जेड़े मक्के चो आए ने, तलाश करके नजाशी दे दरबार दे अंदर पेश कर दिता जांदा है। ते नजाशी पूछदा कौन तुहाडा अमीर कौन है? ते अमीर जाफर तैयार हजरत अली उल मुर्तजा दे परा आंदे ने भाई ये तुहाडे मक्के शहर च कुछ लोग आए ने, तुहाडे मुतल्लिक गल्लां बातां करदे ने, पर तुसी दसो। आंदे ने बादशाह सलामत गल इसे तरह असी इस तो पहले अपनी भैनां दा हक खा जांदे सां, अज मुसलमान भी हाँ फिर की फर्क आया जे वही काम करने ने। आंदे ने कि असी नबी पाक दे आउण तो पहला अपनियां बेटियां नू जिंदा दफन कर देंदे सा, भैनां दा ते गरीबां दा हक खा जांदे सा, और भी बड़ियां साडे अंदर खामियां सन। ते जदों ओ नबी आ गया उन्हां आके ते सानू साडे मुआशरे दे अंदर जीण दे तरीके ते सलीके दस दिते, उन्हें आके ते सानू जीण दियां गल्लां दस दित्तियां, समझा दित्तियां। ते उधरों जेड़ा एक सरदार है ना
کہن لگا کہ نجاشی دے اتے جعفر دیاں گلاں بڑا اثر پیاں کر دیاں نے. آندا نجاشی آندا اے دسو تواڈے اتے تواڈے نبی تے کوئی کتاب بھی نازل ہوئی ہے؟ تے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ہاں ساڈے اتے ساڈے نبی دے اتے کتاب بھی نازل ہوئی ہے. آندا او دیاں تلاوتاں تے ذرا کر کے سناؤ نا. حضرت جعفر پڑھدے نے بسم اللہ الرحمن الرحیم کاف یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله رب رضيا يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا. حضرت جعفر قرآن رب دا پڑھتے جا رہے ہیں تے نجاشی قرآن سن کے تے زاروں کے تار روندا جا رہے ہیں. نجاشی دے اتے قرآن نے اتنا اثر کیتا کہ نجاشی دیاں اکھاں چوں آنسو آ جاندے نے تے نال ہی دوسری طرف وہ جڑا کھڑا سی نا آندا اے نجاشی انہاں نو پوچھتے صحیح نا کیونکہ نجاشی عیسائی مذہب نال تعلق رکھدا سی. آندا اے نجاشی انہاں نو پوچھ کہ انہاں دا حضرت مریم دے بارے کی عقیدہ اے تے مریم نو بھی نہیں من دے. تے حضرت جعفر نو آندا دسو تہاڈا مریم دے بارے کی عقیدہ ہے؟ حضرت جعفر پڑھدے نے وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا. آندے نجاشی انہاں نو اے تے پوچھنا انہاں دا حضرت عیسیٰ دے بارے کی انہاں دا حضرت عیسیٰ دے بارے کی معاملہ ہے. تے آندا دسو حضرت عیسیٰ دے بارے تسی کی کہندے ہو؟ تے حضرت جعفر پڑھدے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا ذالک عیسی بن مریم ذالک عیسی بن مریم قول الحق الذی فیہ یمترون. قرآن رب دا سنیا تے انقلاب آ گیا کفر نو چھڈ کے عیسائیت نو چھڈ کے تے نال پڑھدا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. قرآن سن کے رو رہا قرآن نے اے دیتے ایسا انقلاب لے آندا رب نو اے دا اے عمل رونا اینا پسند آیا. رب نے اے دا رونا قرآن بنا
بنا کے اپنے مصطفیٰ تے نازل فرما دیتا. اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ. او خدا دی قسمیں قرآن وال کوئی آن والا بنے, قرآن نال کوئی پیار پان والا بنے, قرآن نو کوئی دل لگا کے سنن والا بنے, رب ہو دیتے اپنی رحمتاں دا نزول فرما دیتے. اللہ اللہ قرآن قرآن ہجے تے بڑیاں ایتاں ہن جیڑیاں جمع کیتیاں تے میرا دل کردا ہے ہن میں تانوں سونے پاک نبی دا فرمان بھی سنا دیواں. قرآن دے متعلق سونے پاک محمد کریم نے کیسے کیسے اپنی زبان تو موتی بکھیرے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابے حضرت سید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے. توجہ کرنا, فرمایا کہ کتاب اللہ دے پاک نبی فرماتے نے کتاب اللہ ہوا حبل اللہ الممدود ممدود من السماء الى الارض. فرمایا اے جیڑا قرآن ہے اللہ دی رسی ہے. قرآن کی ہے؟ فرمایا کہ قرآن رب دی رسی ہے. اے دا ایک سرا آسمان تے وے تے دوسرا سرا زمین تے وے. اور رب دا حکم کی ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا. لوگو اللہ دی رسی نو مضبوطی نل پکڑ لو, اللہ دی رسی نو مضبوطی نل تھام لو. اور سونے محمد کریم نے کی فرمایا کہ اے قرآن اللہ دی رسی اے دا ایک سرا آسمان تے دوسرا سرا زمین تے. اور میرے رب نے فرمایا کہ میری رسی نو مضبوطی نل پکڑ لو. تے جیڑا اس رسی نو مضبوطی نل پکڑ دا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے استماع الی آیت من کتاب اللہ عز وجل کتب له حسنۃ مضاعفۃ ومن تلها كانت له نور یوم القیامت. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا اس قرآن دی ایک آیت نو سن لیندا, ایک آیت نو سن لیندا توجہ نل سن لیندا, اللہ رب العالمین او دے نام اعمال چ 10 نیکیاں لکھ دیندے نے حسنت مضاعفۃ. تے جنہ او خلوص نل سنے گا اللہ 10 بھی زیادہ ودا دیں گے. سنیا کرو رب دا قرآن دل لا کے, حاضر ہویا کرو نماز تراویح دے اندر, رب دے قرآن نو سنیا کرو نماز تراویح دے اندر. فرمایا وَمَن تَلَاهَا كَانَتْ لَهُ, سبحان اللہ. فرمایا کہ جیڑا اے دی ایک آیت تلاوت کر لیندا قیامت والے دن اللہ انہوں نور عطا فرما دیں گے. اور نور کیسا ہوئے گا آئیے وہ بھی رب دے قرآن ہی وضاحت کر رہا ہے. اور خدا دی قسمیں تسی بڑے خوش قسمت ہو. تانوں کوئی لوکاں دے بابیاں دیاں قصے کہانیاں سنا کے بھیج نہیں دیتا جاندہ. تانوں جا رب دا قرآن سنایا جاندہ جا سونے محمد دا فرمان سنایا جاندہ. جو لڑ لگیاں سو تر گئیاں تو پار سلامت گئیاں, جس نے نافرمانی کی تے کم کی تے من مانی. او
खद पार सलामत गईया गरकोयां विच पानी ते आंदा कि आजो रल जो कुरान हदीसी ते रहमत ठंडियां छावां आंदा लोगो पगडंडियां दी तरफे ना जाओ जेड़ा भी उन्हां वाल जाएगा जिवें ओ आप गुमराह होए ने तुहानू भी गुमराह कर देंगे कुरान ते हदीस वाल आओ ए रब दी तरफों रहमत जे रहमत दियां छावां जे कुरान सुनिया करो सोने नबी दा फरमान सुनिया करो कुरान भी आला ते सोना नबी भी फिर नात सुना दईए आंदे ने भाभी नात नहीं पढ़ते लो सुनो आला ते अफजल जेड़ा सारी खुदाई थी थम हनाना रोया जिस दी जुदाई थी काफरा कलमा पढ़िया काफरा कलमा पढ़िया मेरे पाक पैगंबर दी तारीफ कर रहा आला ते अफजल जेड़ा सारी खुदाई थी थम हनाना रोया जिस दी जुदाई थी काफरा कलमा पढ़िया दिल दी सफाई थी इसम गरामे जिसदा साझा इसम गरामे जिसदा विरद संसार दा नाम मुहम्मद वाला कामल जेठार दा नाम मुहम्मद वाला कामल जेठार दा आला ते अफजल जेड़ा सारी खुदाई थी क्यों नहीं असी सोने नबी दे सामने किसी दूसरे की गल करते इधर उधर दियां गल्लां ते ओ सुनावे जिदे कोल सोने नबी दियां गल्लां कोई नहीं क्यों जी गल सीधी साफ जी साडे कोल ते जा रब दा कुरान ते जा सोने नबी दा फरमान इहदे इलावा साडे पल्ले ते है ही कख नहीं खुदा दी कसम कुरान भी आला ते सोना नबी भी एक होर दी भी ना गल सुना दी शेखपुरे तो एक अल्लाह दा वली उठिया ते उन्हें बड़ी प्यारी गल की थी आंदा लोगो कुरान वाल आ जाओ हदीस वाल आ जाओ ते किन्ने बड़े इनाम ने लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअसा फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। खुदा दी कसम बाबा जी यकूब इत्थे हुंदे ना ते बाबा जी मोहम्मद साइंस शेखपुरी का तरन्नम सुन के उन्होंने लहलहा जाना सी। दुआ फरमाओ जिथे अल्लाह के बंदे लेटे ने अल्लाह कब्रां ते करोड़ा रहमतां दी बरखा नाज़िल फरमाए। अज असी दुआ करिए कल साडे वास्ते भी कोई दुआ करने वाला हो जाएगा। सांझी जी आमीन कह दो आमीन। आंदे ने दो इनाम खुदावंद कीते किन्ने कुरान ते हदीस दो इनाम खुदावंद कीते ऊपर अहले ईमान एक कुरान मुहम्मद दूजा ते सरवर उचियां शान दो इनाम खुदावंद कीते ऊपर अहले ईमान एक कुरान मुहम्मद दूजा ते सरवर उचियां शान जिन्ना दे हथ ए दो आया
انہاں پائیاں کل پلائیاں انہاں جنان دے ہاتھ اے دو آیاں انہاں پائیاں کل پلائیاں وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ اللہ پاک فرماندے نے جنہ قرآن نو سنیا انہاں دے زندگیاں دے اندر انقلاب آ گیا تے جنہ نے قرآن دے نال پیار پا لیا قرآن نو حفظ کر لیا جنہ نے اپنی اولاداں نو قرآن دے حفظ دے طرف لے آئے ذرا انہاں دی عظمت اللہ دے پاک نبی فرماندے نے ان اللہ اہلین من الناس اے میرے صحابہ جاندے ہو کہ اللہ دے دوست کون لوگ نے جنرے اللہ دے دوست نے تے اللہ انہاں دا دوست ہے آج جاندہ فلاں ایم پی ہے میرا دوست ہے فلاں ایم این اے میرا دوست ہے او پھلیا نہیں سماندہ انہاں دیاں قسمتاں دے کیا کہنے جنہ دا دوست ہے تے عرشاں والا رب ہے تے فرمان کون دیانے جنہ دی زبان دے اتے شک کرن والا مسلمان رہ ہی نہیں سکتا سونے محمد نے فرمایا ان اللہ اہلین من الناس لوگاں دے وچوں پتہ جے کہ اللہ دے اہل کون نے اللہ دے دوست کون نے جگری یار کون نے صحابہ عرض کر دینے اللہ دے رسول جی من ہم کون نے فرمایا ہم اہل القرآن اہل اللہ فرمایا او قرآن او لوگ اللہ دے دوست نے تے اہل اللہ نے جڑے قرآن دے نال جڑ جاندے نے مطلب جنہ قرآن نو یاد کر لیا قرآن نو حفظ کر لیا آئیے میرے دوستو اپنیاں اولاداں نو قرآن دا حافظ بناؤ اے دنیا دیاں جھوٹیاں شورتاں اے تے دنیا دے جھوٹے تعلقات پتہ نہیں کدو مک جانے نے تے کدو دفن ہو جانے نے اے او محبتاں نے جیڑیاں دنیا دے اندر بھی عزت دیاں باعث نے کل قیامت والے دن میں عزت دا باعث بن جان گیا اور آئیے ذرا سنت آنال حضرت ابو موسیٰ اشعری بیان کر دینے اللہ دے پاک نبی علیہ السلام فرما دینے آئیے سننا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان من اجلال اللہ اکرام اللہ دے پاک نبی فرما دینے جنہ دی اللہ عزت کر دینے انہ دے وچو وحامل القرآن جیڑا قرآن دا حامل ہے یعنی قرآن دا حافظ ہے فرمایا اللہ انہ دے عزت کر دے جدی عزت رب کر دے کوئی دنیا مل کے بھی انہوں ذلیل کر سکتی تو جنہ دی رب عزت کر دے تسی بھی کریا کرو اللہ توفیق عطا فرمائے اللہ منو بھی توانو بھی سارے انو قرآن دے نال پکی تے سچی محبت عطا فرمائے فرمایا جنہ نال اللہ محبت کردہ عزت کردہ اللہ انہ دے عزت کردہ حافظ قرآن دی اللہ عزت کردہ کیا تسی نہیں چاہتے اللہ تواڈیاں اولاداں دی عزت کرے کیوں جی نہیں چاہتے پھر آؤ اس پاسے شوق پیدا کرو اپنی اولاداں نو حافظ قرآن بناؤ اللہ اللہ آئیے اگلی گل فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ لوگوں بہتر او نہیں جے
जिन्हें इंजीनियर की डिग्री ले ली, जिन्हें डॉक्टरी की डिग्री ले ली, जिन्हें MPhil PhD कर लिया, करो ये भी तलीमा। लेकिन फरमाया खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमहु, लोगों सारी कायनात दे लोगां दे विचों बेहतरीन ओ लोग ने जेड़े कुरान नूं पढ़दे ने ते पढ़ांदे ने। ए मौलवी मसलियां दे बयान वाले कौन बेहतर ने? टुटियां सफां ते हुण ते खैर वो माहौल ही नहीं रह गया। माशाअल्लाह अल्लाह ने बड़ा खूबसूरत घर बनवा दिता है। इत्थे आके कारी अब्दुल्ला साहब कोलों कुरान पढ़ने वाले भेजिया करो अपने बच्चों को कुरान पढ़न वास्ते, हिफज करन वास्ते। फरमाया कि ओ बेहतरीन ने जेड़े कुरान नूं पढ़न वाले ते पढ़ान वाले। और अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने मसलुल लज़ी यक़रउल कुरान व हुवा हाफिज़ुन लहू मअस्सफरा सफरल किरामिम बररा। सुबहान अल्लाह। फरमाया कि जेड़े कुरान नूं पढ़दे ने, कुरान दा इल्म हासिल करदे ने, जेड़े कुरान नूं हिफज करदे ने, उन्हां दे चाकरी रब दे फरिश्ते करदे ने। नबी पाक ने फरमाया कि जेड़ा कुरान दा इल्म हासिल करने वास्ते, कुरान दा इल्म हासिल करने वास्ते मस्जिद आफाक वल जा रहे हैं या खर्शीद आलम दे अंदर जा रहे, ये मेरी अपनी तौज़ीह है हदीस के मुताबिक, क्योंकि ये अदारे करीब ने, या किसी भी अदारे के अंदर कुरान पढ़न वास्ते, याद करने वास्ते, हिफज वास्ते जा रहे हैं। फरमाया वो चलदा ते जमीन ते वे पिया, पर ओदे पैरां दे थल्ले प्रोटोकॉल है वे रब दे मुकद्दस फरिश्ते अपने पैर पर पैर बिछांदे ने। फरमाया कि जेड़ा अगली अगली अजमत फरमाया कि जेड़ा कुरान दा इल्म हासिल करने वास्ते जांदा है ओदे वास्ते रब दी सारी मखलूक दुआवां कर दी है। फरमाया हत्ता फरमाया कि हत्ता के समंदरां दियां तहमां दे अंदर भी मछलियां ते जेड़े कीड़े मकौड़े ने ओ भी दुआ करदे ने। किन्ना वास्ते कदी तुसां भी कीती है साडे वास्ते? ना करो, रब दियां होर बड़ियां मखलूकां ने, पर जे तुसी भी करोगे तो अल्लाह बड़ी नेकी देवेगा। असी तुहाडे वास्ते तुसी। और आइए गौर करते जाना, अल्लाह दे पाक नबी फरमाते ने कि जेड़ा कुरान पढ़दा कुरान दा हाफिज बन जाता है। अल्लाह दे पाक नबी फरमाते ने लिसाहिबिल कुरान इकरा व इर्तका व रत्तिल। फरमाया कल क़यामत वाले दिन अल्लाह हाफिज़े कुरान नूं कहणगे कि मेरे बंदिया तू कुरान पढ़दा जा ते जन्नत दे दर्जे हासिल करदा जा। ये तो हो गए ना जिन्हें आप किया, हुण आखोगे असी किहड़े पासे गए। नबी पाक फरमांदे ने कि जिन्हें अपनी औलाद नूं कुरान दा हाफिज बनाया, भावें बच्चे नूं बनाया भावें बच्ची नूं बनाया, फरमाया कल क़यामत दा दिन होएगा अल्लाह उन्हां दे सिरां दे उत्ते ऐसा अजीम ताज रख देंगे जिहदी रोशनी सूरज तो भी ज्यादा होएगी। लोग वेख के आखणगे नबी ने दसिया जाएगा, नबी नहीं है हाफिजां दे वालिदैन ने। कमा हाँ दुनिया किन्नी को कमा लेगा, आखिर कितने जाना, मट्टी दी ढेरी थले। बनाओ अपनी औलाद नूं हाफिज़े कुरान। एक होर हदीस अल्लाह दे पाक नबी फरमाते ने आना साहिबकल कुरान, जेड़ा कुरान दा हाफिज़ है। सुबहान अल्लाह। फरमाया जेड़ा कुरान दा हाफिज़ है, अल्लाह दे पाक नबी फरमाते ने अल्लाह पाक कल क़यामत वाले दिन, अल्लाह पाक कल क़यामत वाले दिन उस बंदे नूं फरिश्तियां दा प्रोटोकॉल दे देंगे और उसनूं फरमानगे इकरा
پڑھدا جا تے جنت دے درجے حاصل کردا جا. اور پاک نبی فرماندے نے تاجر من وراء تجارت و انک الیوم من وراء کل تجارت. فرمایا دنیا دیاں سارے کاروبار جدوں تساں دنیا تو چلے جانا ہے ساری دنیا تے رہ جانے نے کسے بھی پیچھے جانا. ہائے فرمایا جڑی بہترین تواڈی کمائی ہے او تواڈا قرآن دا پڑھنا ہے اولاد نو قرآن دا حافظ بنانا ہے. فرمایا کل قیامت والے دن تواڈے واسطے شفاعت دا ذریعہ تے سبب بن جائے گا. قرآن میں رب دے ہاں سفارش کرے گا. حافظ قرآن میں اپنے ماں باپ دی سفارش کرے گا. اور کیسے انداز ہون گے رب دے نال قرآن جھگڑ دیا ہوئے گا کہ اللہ میں اس بندے نو جنت چ لے کے جانا ہے پڑھیا کرو رب دا قرآن. تے لوگ ویکھن گے اے کون ہے بڑا سونا عربی جوان ہے تے اج تے رب دے نال کسے نو ہمت تے جرت نہیں گل کرن دی اے رب نال تکرار پیا کردا ہے. ویکھو نی سیو ویکھو ایک عربی جوان جے ویکھو نی سیو ویکھو ایک عربی جوان نے ہس ہس گلاں کردا نال رحمان نی نال پیا دسے اپنا پتہ نشان جے کن لا سنیے آؤ اے کیڑا مائی جے آخدا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی اے آخدا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی. ہاتھ جبریل کلیا تو چٹھی رسان جی تے پھیلی تو جگ اندر جس دی روشنائی میں حاضر دربار ہویا. ہن اپنا اگوں کہہ رہا اللہ میں کیوں آیا میں حاضر دربار ہویا میں حاضر دربار ہویا. اے عرضاں سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو جنہ پلایا نیند سوکھ دے سون نو عمر تمامی میرے نال لنگائیا. چٹھی آسمانو سرور آمد نو آئیا. شہر رمضان الذی انزل فیہ القرآن هدی للناس